رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا بلوناهم كما بلونا أصحاب الجنة إذ أقسموا ليصرمنها مصبحين ولا يستثنون فطاف عليها طائف من ربك وهم نائمون فأصبحت كالصريم فتنادوا مصبحين أن اغدوا على حرثكم إن كنتم صارمين فانطلقوا وهم يتخافتون ألا يدخلنها اليوم عليكم مسكين وغدوا على حرد قادرين فلما رأوها قالوا إنا لضالون بل نحن محرومون قال أوسطهم ألم أقل لكم لولا تسبحون قالوا سبحان ربنا إنا كنا ظالمين فأقبل بعضهم على بعض يتلاومون قالوا يا ويلنا إنا كنا طاغين عسى ربنا أن يبدلنا خيرا منها إنا إلى ربنا راغبون كذلك العذاب ولعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بحمد اللہ تعالی اللہ دی توفیق اور اندے فضل دے نال سورۃ القلم دی آیت نمبر 16 تک
روزانہ دی بنیاد تے جڑا درس قرآن ہوندا ہے ہو چکے آئی۔ اج دے اس درس قرآن کریم دے اندر آیت نمبر 17 تو لے کے آیت نمبر 33 تک انشاءاللہ درس قرآن اور ترجمۃ القرآن ہو سی۔ جڑی آیات کریمہ تسی حضرات دے سامنے پڑھیاں، حضرت مولانا حسین علی الوانی رحمت اللہ تعالی علیہ نے جڑی قرآن کریم دی اصطلاحات لکھیاں نے، انہاں اصطلاحات دے مطابق اے تخویف دنیاوی دا ایک نمونہ ان آیات کریمہ، اور انا بلوناہم دے اندر جڑی ضمیر ہم دی اے ضمیر منصوب اہل مکہ تو کنایا ہے کہ بے شک آزمایا اسیں انہاں اہل مکہ نو اور اصحاب الجنہ تو گزشتہ زمانے دے او بھائی مراد ان کہ جنہاں نے ایک نہایت عمدہ باغ اپنے باپ دی وراثت وچوں پایا، صنعاء یمن دے قریب ایک آدمی راندا آئی جس دا ایک بہت اچھا باغ آئی جدے اندر ہر قسم دے میوے پھلاں دے درخت اگے ہوئے ہیں۔ یہ آدمی بڑا نیک آئی اور صرف اللہ تبارک و تعالی ہی دی ذات نو برکات دہندہ اور برکتاں دیون والا سمجھدا آئی۔ باغ دی پیداوار دے اندر اور باغ دی پیداوار دے وچوں دل کھول کے اللہ تبارک و تعالی دی ذات دے رستے دے اندر خرچ کردا آئی اور مساکین نو کھلاندا آئی۔ مساکین صبح صبح ہی اس آدمی دے باغ دے اندر پہنچ ویندے ہیں اور پھل توڑ کے انہاں نو کھلاندا آئی اور نال لے ونجن واسطے ہی انہاں نو پھل وغیرہ دیندا آئی۔ جس وقت اس مرد صالح دی وفات ہو گئی، دنیا تو چلا گیا، تو اس نے بیٹیاں نے سوچیا کہ ساڈا باپ کوئی عقل مند نائی، وہ اپنی دولت فضول مسکینہ اور غریبہ دے اندر بانٹ دیندا آئی۔ ہن انہاں نے فیصلہ یہ کیتا کہ راتوں رات اسی باغ دے پھل جڑے او توڑ لیساں، جبکہ کوئی مسکین اتھے نہ پہنچ سی، تو اس تو پہلے وہ پھل وغیرہ سمیٹ کے واپس لے کے آ چکے اساں۔ ایک دے سوا باقی سارے جڑے بھائی ہیں وہ مشرک ہیں اور اپنے خود ساختہ معبودہ نو برکات دہندہ سمجھدے ہیں۔ چنانچہ انہوں نے قسمہ کھا کے فیصلہ کیتا کہ وہ یہ ضرور کر کے راسن اور فیصلہ کردے وقت استثناء بھی نہیں کر رہے، یعنی شرک تو اللہ تبارک و تعالی دی تقدیس و تنزیہ نہیں کر رہے، اور برکتہ دیون والے اللہ تبارک و تعالی دی ذات نو وحدہ لا شریک نو صرف برکتہ دیون والا نہیں من رہے،
انہوں خیال نہیں کہ اللہ تبارک و تعالی دی ذات دے حکم اور اس دی مشیت دے بغیر ایک پتا بھی اپنی جگہ تو نہیں ہل سکتا۔ بہرحال انہوں دے وچوں ایک جڑا آئی وہ علم و فہم عقل اور اعتقاد دے اعتبار دے نال سارے تو فائق آئی۔ اس نے اپنے بھائیاں نو اس حرکت تو منع کیتا اور سمجھایا کہ وہ خدا دی تسبیح و تقدیس اور اللہ دے سوا کسی نو برکات دہندہ نہ سمجھن، مگر انہوں نے اس بندے دی اور اپنے بھائی دی ایک بھی نہ سنی۔ آخر کار اللہ تبارک و تعالی دی ذات نے انہوں دے باغ دے اندر پہنچڑ تو پہلے ہی اس باغ دے ہوتے آسمانی آفت بھیجی اور باغ نو تباہ و برباد کر دیتا۔ اللہ تعالی دی ذات انہاں آیات وچ ایک تخویف دنیاوی دا ایک نمونہ بیان فرما رہے ہیں۔ اللہ کریم فرمانے انا بلوناہم، بے شک اساں آزمایا انہاں مکہ والیاں کما بلونا جمیار اساں آزمایا ہائی اصحاب الجنت باغ والیاں او جڑے نوجوان آئیں باپ تا انہاں دا صالح تے نیک آئی، اللہ دی عبادت کرن والا آئی، اللہ دی ذات نو برکات دہندہ سمجھدا آئی، اللہ نو اپنا مشکل کشا تے معبود سمجھدا آئی، جڑا او زمین دے وچوں کھیت وغیرہ اگ دیا ہیں انہاں دے وچوں جڑی فصل چیندا آئی، غریباں دا حصہ بھی کٹدا آئی، اللہ دی ذات دے اوتے بہت زیادہ خرچ کردا آئی۔ لیکن جدوں باپ فوت ہو گیا، بیٹیاں نے اپنی عقل دے نال کم لینے ہویا، ایک گل سوچی بھی نہیں، اپنے ایک تخیلات تے اپنے خیالات دے مطابق ایک گل آکھن لگے نا اساڈا باپ تے کوئی سمجھدار سانو معلوم نہیں ہوندائی، اپنی دولت تے اپنے جڑے زمین وچوں پھل چائے ہوئے ہوندے ہن او غریباں نو دے دیندائی، انہاں دے اندر تقسیم کر دیندائی۔ اللہ فرماندے نے اذ اقسموا لیسرمنہا مصبحین، جڑے ویلے انہاں قسمہ چاہیاں البتہ وہ کٹے سن اس باغ دا میوہ مصبحین صبح سویرے، آپس دے اندر قسمہ پہ چیندن، پروگرام پہ بڑھیندن، آپس دے اندر کیا کر رہے ہیں؟ قسمہ اٹھا رہے ہیں، پروگرام بڑھیندے پہن۔ کس گل دا پروگرام؟ کہ ایسا صبح سویرے سویرے اس باغ نو کٹ لے ساں اور جتنا ادا پھل میوہ وغیرہ ہے توڑ لے ساں۔ وَلَا يَسْتَثْنُونَ، اور انشاءاللہ بھی انہاں نہ آکھیا، ایک معنی استثناء نہ کیتا، انشاءاللہ نہ آکھیا، دوسرا معنی وَلَا يَسْتَثْنُونَ، انہاں نے اللہ دی ذات نو معبودان باطلاں کولوں الگ نہ کیتا، صرف اللہ پاک نو برکات دہندہ نہ سمجھیا، اپنے خود ساختہ معبودان نوی برکات دہندہ سمجھ دے رہ گئے۔ اللہ فرمانے فَطَّافَ عَلَيْهَا طَائِفٌ مِّن رَبِّكَ، انہوں نے اپنے پروگرام بنا کے جڑے صبح انہاں کٹنائی سویرے سویرے جا کے باغ، انہاں رات نو پروگرام بنایا، پروگرام بنا کے سو گئے، او ستے ہوئے ہیں،
اللہ فرمانے ہیں طاف علیہ طائف من ربکا، پھیرا لایا اس باغ دے اتے تیرے رب دی طرفوں، ایک پھیرا لاون والے نے، اگ دا عذاب آیا، اللہ دی ذات نے انہاں دے باغ نو ملیا میٹ کر دتا، وہم نائمون، اس حال دے اندر کہ وہ اپنے گھراں دے اندر ستے ہوئے آئیں، او تا اپنے پروگرام بنا کے سو گئے آئیں۔ اللہ کریم فرمانے نا چونکہ انہاں پروگرام ایو جہاں بنایا ہی کہ اساں سارے دا سارا باغ کٹ لے ساں، اللہ فرمانے انہاں نو کیا خبر آئی، وہ اپنے گھر وچ ستے ہوئے ہیں، اسی اگ دا عذاب نازل کیتا تے انہاں دے باغ نو ختم کر دیتا، فاصبحت کالصریم، پھر صبح تک انہاں دا باغ بالکل چورا چور ہو گیا، کٹی ہوئی کھیتی دی طرح ہو گیا، بالکل اتھے باغ دا نام و نشانی کوئی نہ رہ گیا۔ فتنادوا مصبحین، جڑے ویلے صبح دا ویلا ہویا، دھمی دا ٹائم آئی، ایک دوسرے نو بلاون لگے نا، وہ جڑے بھائی آئے نا ایک دوسرے نو سدن لگے نا، انغدو علی حرثکم ان کنتم صارمین، ایک سویرے سویرے چلو اپنے کھیت دوتے، اگر تانوں اے باغ دا پھل توڑنا ہے تا اپنے پروگرام دے مطابق چلو سویرے سویرے اس باغ دا پھل توڑ کے لے آواں۔ اللہ فرمانے فانطلقوا، وہ چل پے، وہم یتخافتون، تے ہولی ہولی گلاں کریں دے ویندیاں، اللہ یدخلنہ اليوم علیکم مسکین، اپنے پروگرام دے مطابق جڑا انہاں اپنے ذہن دے اندر یہ بات سوچی ہوئی آئی کہ آج دے دن کوئی مسکین ساڑھے کلوں نہ آوے، کسی مسکین دے آمن تو پہلے پہلے ہی اسی پھل توڑ کے اپنے گھر دے اندر رکھ لے ماں۔ اللہ دی ذات نے فرمایا انہاں یہ پروگرام بنایا ہویا آئی، انہاں یہ منصوبہ بنایا ہویا آئی، اپنے منصوبے دے مطابق صبح صبح نکل پے، ہم یتخافتون، آپس دے اندر ہولی ہولی گلنا کریں دے ویندے نا، اللہ یدخلنہ اليوم، ایک نہ داخل ہومن پائے اس باغ دے اندر، آج دے دن علیکم مسکین، تواڈے اتے کوئی مسکین، آج دے دن تواڈے کول کوئی مسکین نہ آوے، جلدی چلو اپنے پھل نو کٹو، باغ دے نو کٹ کے تے لے آؤ اپنے گھر دے اندر سنبھال لو۔ وغدوا علی حرد قادرین، اللہ کریم فرمانے سویرے سویرے علی حرد، اس زور دے نال، اس ارادے دے ہوتے صبح صبح چلنے نا، اس قصد دے ہوتے صبح صبح چلنے نا، قادرین کہ وہ قدرت پاون والے، یعنی اسی پھل وغیرہ کٹ کے لے اساں گھر، جڑے ویلے اپنی کھیت دے اندر جا کے پہنچن، فلما راؤہا، انہاں ویکھیا اس کھیت نو، قالو تے آکھن لگے انا لضالون، کہ بے شک البتہ ساں بھول گیا، ایجا ساڈی نہیں ہے، یہ مقام یہ جگہ جڑی یہ ساڈی نہیں ہے، اسی بھول گیا اور بھول کے اس جگہ دے اتے آ کے پہنچے ہاں۔
جڑے ویلے آس پاس ویکھیا بھئی یہ فلانے دی جگہ ہے، یہ فلانے دی جگہ ہے، یہ فلانے دی جگہ ہے، یار جگہ تے ساریاں اگے ہیں، تھوڑی دیر رک کے آکھن لگے بل نحن محرومون، بلکہ اسا تا محروم کر دیتے گیا، اساڈی تک قسمتی چنگی نہ نکلی۔ قال اوسطہم، اللہ کریم فرمانے انہاں دے وچوں جڑا درمیانہ آئی، او جڑا اللہ تعالیٰ دی ذات دی توحید نو انہاں دے وچوں مند آئی تے اللہ تعالیٰ دی ذات نو برکات دہندہ سمجھ آئی، وہ آکھن لگا لم اقل لکم، کیا میں تانوں یہ گل نہ مادا لولا تسبحون، کہ تسا کیوں نہیں تسبیح بیان کر دے ہو اللہ دی، کیوں نہیں اللہ دی ذات نو برکات دہندہ مندے، کیوں نہیں اللہ دی ذات نو مشکل کشا مندے، کیوں نہیں اللہ تعالیٰ دی ذات نو صرف سب کچھ کرن والا مندے۔ قالو آکھن لگے سبحان ربنا، پاک ہے ساڈا پروردگار، انا کننا ظالمین، بے شک اسیں قصوروار تے ساڈی غلطی ہے، اپنی غلطی دا اعتراف کیتا نے۔ فاقبل بعضهم على بعض يتلاومون، وات انہاں دے وچوں ایک نے دوسرے دی طرف منہ کیتا، ایک دوسرے وال متوجہ ہو کے، یتلاومون، ایک دوسرے نو ملامت کرن لگے نا تے آکھن لگے نا یا ویلنا، ہائے اساڈی خرابی، انا کننا طاغین، بے شک اسیں حد تو بڑھن والے آسے، اسا ربنا ان یبدلنا، شاید کہ ساڈا پروردگار ان یبدلنا، ایک دیوے اسانو بہتر، منہا ادے کلوں، انا الى ربنا راغبون، بے شک اساں اپنے رب دی طرف رغبت کرن والے ہاں، بے شک اساں کیا ہاں، اپنے اللہ دی طرف، اپنے رب دی طرف رغبت کرن والے ہاں۔ اللہ فرماندے ہیں کذالک العذاب، اسی طرح آندے آفت، اسی طرح آندے عذاب، اسی طرح آفت آندیے۔ اللہ نے مشرکین مکہ نو سمجھایا کہ اپنی سرکشی دے اندر نہ رہو، میرے پیغمبر دی بات نو من لیو، اللہ دی توحید دی وحدانیت نو من لیو، برکات دہندہ صرف اللہ تبارک و تعالی ہی دی ذات پاک نو سمجھو، اللہ تو علاوہ کسے نو برکات دہندہ نہ سمجھو، کسے نو مشکل کشا معبود اور حاجت روا نہ سمجھو، بلکہ صرف اللہ تبارک و تعالی ہی دی ذات پاک برکات دہندہ ہے اور اسے نو برکتاں دیون والا سمجھو۔ اگر اللہ دی ذات نو تسی برکات دہندہ نہ سمجھیا تے اپنے اسی کفر و شرک دے اتے ڈٹے رہ گئے تے اللہ فرمانے کذالک العذاب، جیویں انہاں باغ والے دے اتے عذاب آیا تے آفت آئی، میں اللہ نے انہاں دے باغ نو ملیاں میٹ کر دیتا، میں اللہ تعالیٰ دی ذات نے جڑیاں توانو نعمتاں عطا کیتیاں، میں اللہ چٹکی دے اندر اور چند لمحیاں وچ انہاں نعمتاں نو ختم کر سکدا۔ اے تے دنیا دے عذاب دا نمونہ ہے۔ وَلَعَذَابُ الْآخِرَةِ اکبر، تے اللہ فرمانے نے نہ سمجھے آئے کہ دنیا ہی دا عذاب ہے، آخرت دے اندر اللہ دی ذات نے اسانو نہیں پوچھنا، کچھ نہیں کہنا۔ وَلَعَذَابُ الْآخِرَةِ، اور البتہ آخرت دی آفت تے عذاب، اکبرو، اس دنیا دے عذاب نالو کئی گنا بڑھائے۔ لو کانو یعلمون، کاش کہ وہ جان دے ہوندے، کاش کہ کیا ہوندے، جان دے ہوندے۔ تو یہ الحمدللہ اللہ دی توفیق دے نال جڑا روزانہ دی بنیاد تے ساڈا درس قرآن ہوندا، اودی سورۃ القلم دی آیت نمبر 17 تو لے کے
33 تک ترجمۃ القرآن اور یہ درس قرآن ہو گیا۔ آگے انشاءاللہ کل ان للمتقین عند ربہم جنات النعیم تو درس ہو سی۔ اللہ تعالیٰ دی ذات ہر مومن مسلمان نو قرآن و سنت دے مطابق عمل دی توفیق عطا فرمائے۔